بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دے جاگ جو میں دوبارہ پڑھنا چاہنا ماں تُسی من الآخری جملہ پڑھنے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر ساڑو درا اس گل تو منکر اس گل تو منکر سڑ دائے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دائے محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا پہلے کلمہ صدیق نے پڑھی آئے پھر لڑ محبوب دا پڑھی آئے تابدار حضور انور دائے اس گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دائے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر اس گل تو منکر سڑ دائے بڑا وڈا جملہ پیش کرن لگا میں یقیناً کہنا انشاءاللہ تڑپ کے کہو کہ سبحان اللہ آتے نو دستا میں آقا دیاں دیاں دا آتے نو دستا میں آقا دیاں دیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا آتے نو دساں میں آقا دیاں دیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا اے دیاں پاک رسول دیاں میرے وال توجہ کرنا اے دیاں پاک رسول دیاں اے دیاں پاک رسول دیاں ان بیگنا پاک بطول دیاں اے دیاں پاک رسول دیاں ان بیگنا پاک بطول دیاں اے گلشن مدنی سرور دائے اس گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دائے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دائے بڑا قابل توجہ جملہ بڑی محبت دے بڑے پیار نال سماعت فرمانا اے پتر جوگن زہرا دے حیدر دیے نشانی ہے اے پتر جوگن زہرا دے حیدر دیے نشانی ہے اماں عائشہ لوگو حسنین دی نانی ہے اے پتر جوگن زہرا دے حیدر دی نشانی ہے اماں عائشہ لوگو حسنین دی نانی ہے اے رتبہ خدیجہ دا جتنا اے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا اے ہے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا اے روڑا سارا زردائے اس گل تو منکر سڑ دائے اس گل تو منکر سڑ دے مل کے پڑھو ایک واری سارے زہرا رسول دی زہرا رسول زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑ دائے اللہ دا قرآن کی اعلان کر رہے اللہ فرماتے نے انما
يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. نبی پاک دے اقل بیت اللہ دی قسم ایک ایک دی عظمت بیان کراں بڑا وقت درکار ہے. میرے پیغمبر دے اقل بیت میری محبت اقل بیت نل تے اقل بیت دا مقام میری نماز اتنی دیر تک مکمل نہیں گندی جنی دیر تک اقل بیت دا میں ذکر نہیں کر لیندا. میرا ایمان ہے نبی پاک دا فرمان لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. اس بندے دی نماز نہیں گندی جڑا بندہ نماز دے اندر سورہ فاتحہ نہیں پڑھدا. جو بندہ فاتحہ پڑھ دے تے پڑھ دے صراط الذین انعمت علیہم. اللہ سانو انہاں دا رستہ دکھا جنہاں تے تیرا انعام ہویا کنہاں تے انعام ہویا. اللہ فرماندے نے وَمَن یُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِکَ مَعَ الَّذِینَ أَنْعَمَ اللَّهُ عَلَیْہم مِنَ النَّبِیِّینَ وَالصِّدِّیقِینَ وَالشُّہَدَاءِ وَالصَّالِحِینَ. چار قسم دے لوگ جنہاں تے تیرا رب انعام ہویا نبی ہون صدیق ہون صالحین کون شہداء کون. میرا عقیدہ ہے جتنے اہل بیت دے افراد سارے دے سارے صالحین دے اندر شامل کچھ اہل بیت دے افراد جڑے شہیداں دے اندر بھی شامل. اللہ اللہ میں تشکت دے اندر بینا تے پڑھنا السلام علینا وعلی عباد اللہ الصالحین. میرے تشکت دے اندر اہل بیت دا تذکرہ رات میں جدوں درود پڑھنا وا میرے درود دے اندر اہل بیت دا تذکرہ اللہم صلی علی محمد و علی آل محمد. تو جو کرنا غور کرنا. آئیے مسلم دی کا حدیث پڑھا تے بخاری دی ایک روایت پڑھ کے اپنی بات اختتام لے کے جانا چاہنا. میرے پیغمبر نے غدیر خم دے موقع تے خطبہ ارشاد فرمایا. نبی پاک فرماتے نے انی تارکن فیکم ثقلین. فرمایا اے کائنات دے لوگو میں تواڈے اندر دو عظمت والیاں بھاریاں چیزاں مقام والیاں احترام والیاں چھڑ کے جا رہیاں. کتاب اللہ اینو پکڑے رکھنے تے اندر ہدایت بھی ہے تے نور بھی ہے. تے دوسرے نمبر تے آپ فرماندے نے اہل بیتی میرے اہل بیت دا احترام کرنے عزت کرنی ہے. وذکرکم اللہ فی اہل بیتی. تین مرتبہ میرے پیغمبر نے فرمایا اللہ دا واسطہ دینا میں تانوں اپنے اہل بیت دے معاملے دے اندر علماء بیٹھے نے ایک گل کرنا چاہنا. اس حدیث دے اندر میرے پیغمبر فرماندے نے وذکرکم اللہ فی اہل بیتی. دے اگلی حدیث دے اندر میرے پیغمبر فرماندے نے ما بین بیتی و منبری ما بین بیتی و منبری. او تے نبی پاک نے فرمایا اہل بیتی. یہ تے میرے پیغمبر فرماندے نے ما بینا بیتی. کیوں نبی پاک نے کیا میرے اہل بیت دے معاملے دے اندر میں تانوں اللہ دا واسطہ دینا کیونکہ نبی پاک دے اہل بیت دنیا دے اندر بھی جنت دے ٹکڑے دے اندر رہے. ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے. اے میں تانوں ٹیسٹر لگا انشاءاللہ عظمت بیان کرن گے مکے تے مدینے دی اسماعیل عتیق صاحب انشاءاللہ للکار پان گے ٹھنڈا پان گے. جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے. میں سونیا مدینے تے جد پہلی نظر پیندی میں تکیا مدینے تے جد پہلی نظر پیندی. دل کر دے ہو جائیے قربان مدینے دے. دل کر دے ہو جائیے قربان مدینے دے. تے مولا تیرا کی جامدہ ہر سال جے کر دے
رات 4:20 ہو گئے نے، قبولیت دیاں کڑیاں نے، میں دعا کردا پیا اللہ جن علماء بیٹھے، سامعین بیٹھے، انتظام کرن والے بیٹھے، جلسہ سجان والے بیٹھے، ٹینٹ لگان والے بیٹھے، ساؤنڈ والے بیٹھے، ویڈیو کیمریاں والے بیٹھے، اللہ انی دیر تک موت نہ دیں جنی دیر تک تیرے گھر دا حج نہ کر لئیے، جنی دیر تک ریاض الجنہ دے اندر نوافل نہ پڑھ لئیے۔ مولا تیرا کی جامدہ ہر سال جے کر دے میں، اللہ تیرا کی جامدہ ہر سال جے کر دے میں، اے نصارے مومن علی، اے نصارے مومن علی، سامان مدینے دے۔ اللہ اللہ نبی پاک نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، میرے منبر تو لے کے میرے گجرے تک، میرے گجرے تو لے کے میرے منبر تک جنی جگہ جنت دا ٹکڑا ہے تے اے دے اندر رہن والے کڈیاں عظمتاں والے نبی پاک دے اہل بیت، گل مکدی مکائیے اہل بیت دا ہر فرد عظمت والا، ہر فرد شان والا۔ ایک ایک گل کرنا چاہنا، ساڈے تے جا کلیم کیتا جاندے وہابی قدر تے حسین نو نہیں مندے، اللہ حدیث پڑھام تے گل مکاواں۔ حضرت یعلا بن مرہ رضی اللہ کو تان کو بیان کر دینے، ایک دن رحمت کائنات علیہ السلام اینے کر کے مدینہ پاک دے بازار دے اندر نکلے، نبی پاک اپنے صحابہ دے کسے صحابی دی دعوت تے جا رہے نے، چل دیاں رحمت کائنات علیہ السلام ویکھیا میرے پیغمبر دیاں نظراں سیدنا حضرت حسین رضی اللہ کو تان کو تے پہ گیاں۔ شیخو پوریا بڑے دھیان نال بات سماعت کرن والی گل مک چلیے تے اللہ دی قسم سینہ ٹھنڈا کرنا، اہل بیت دی عظمت سماعت کر کے اپنا امام دادا کرنا، اہل بیت دی عظمت سماعت کر کے میرے پیغمبر دیاں نظراں پئیاں، رحمت کائنات نے اپنے قدم تیز کر دیتے، جویں بندے نو کوئی چیز محبوب لب جاندی ہے، جویں بندے نو کوئی پیاری چیز لب جاندی ہے، نبی پاک دے قدم تیز ہوئے۔ حضرت حسین نے نبی پاک نو آندیاں ویکھیا نا، حضرت حسین نے اگے لگ کے دوڑنا شروع کر دیتا، جویں بچے اپنے ماپیاں نو نخرے وکھاندے نے، جویں بچے اپنے ماپیاں نو لاس تے جناب لاڈ وکھاندے نے، نبی پاک علیہ السلام نے این تیز تیز قدماں دے نال چل کے سیدنا حضرت حسین رضی اللہ عنہ کو پکڑ لیا۔ نبی پاک نے اپنا ایک خط حضرت حسین دے سر دے تھلے رکھ دیتا، ایک خط میرے پیغمبر نے حضرت حسین دی ٹھوڑی تے رکھ دیتا۔ ادھر ویکھنا شیخو پوریا، نبی پاک نے اپنے گھونٹ حضرت حسین دے گھونٹاں تے رکھ دیتے، او گھونٹ جنہاں دے بارے قرآن کہندے والنجم اذا غوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، جڑے گھونٹ اپنی مرضی نال حرکت نہیں کردے، رب دی وحی نال حرکت کردے نے، اج انہاں گھونٹاں نو میرے پیغمبر نے حضرت حسین دے گھونٹاں تے رکھ دیتا۔ حدیث پاک دے اندر آندے نبی پاک علیہ السلام بار بار حضرت حسین رضی اللہ کو تان کو دے گھونٹ چمی جا رہے نے، بوسے دیتی جا رہے نے تے فرمائی جا رہے نے آلو حسین منی وانا من آلو حسین، آلو حسین منی وانا من آلو حسین، احب اللہ من احب حسین۔ میرے پیغمبر فرماندے نے حسین میرا تے میں حسین دا، حسین میرا تے میں حسین دا، حسین میرا تے میں حسین دا۔ ایک باری تسی بھی کہو نا حسین ساڈا تے اسی حسین دے وجہ کیے، حسین دی نماز ساڈے کولے، حسین دی تلاوت ساڈے کولے، حسین والی اذان ساڈے کولے، حسین والا روزہ ساڈے کولے، پھر سینہ تان کے تے گڈ کے کہو حسین ساڈا تے اسی حسین دے۔ میرے پیغمبر فرماندے نے حسین میرا تے میں حسین دا، احب اللہ من احب حسین، اللہ تو دے نال پیار کر جڑا حسین نال پیار کرے۔ میں کیوں نہ حسین پاک نال پیار کراں، گل مکائیے۔ چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے۔ کو سبحان اللہ، او تہاڈی جان چھوڑ چلی ہے، ذرا دوویں ہاتھ چوک کے کو سبحان اللہ۔
چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے او کنانا کندیاں تے جین دے سو خدا دی بڑے بوس دین دے زبان چسا کے آئے زبان چسا کے زبان چسا کے تے اتار دین دے حسین دا سینہ ٹھار دین دے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے ان الحسن والحسین سجدا شباب اہل الجنہ چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے ان الحسن والحسین ہما ریحانہ طایا من الدنیا چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے کلا اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربى چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے میرا کیتا تے یقین بڑا پیارا لگدا او دے نانے دا دین جگر مومن دا ٹھار دین دے نا حسین دا سینہ ٹھار دین